حضرت مولا مشکل کشا مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک گال دی ضمانت مینوں دے دے وے میں انہوں 4 گلاں دی ضمانت دے مانگا. حضور کیڑی گال دی ضمانت اسی دئیے؟ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے تسی ضمانت اس گال دی مینوں دینی ہے کہ اسی ساری زندگی اپنے رشتہ داراں نال صلہ رحمی کراں گے. ساری زندگی رشتہ داراں نال صلہ رحمی کراں گے. صلہ رحمی دا مطلب ہے اچھا سلوک کراں گے، تعلق توڑاں گے نہیں. اگر رشتہ داراں کو وعدہ گھاٹا ہو بھی جائے تو پھر بھی رفع دفع کر کے رشتے نو جوڑ کے رکھاں گے. اللہ دی رضا واسطے برائی غلطی کتائی معاف کر کے رشتہ مضبوط رکھاں گے، توڑاں گے نہیں. اگر کوئی رشتہ دار ہے کوئی پریشان ہے، کوئی غریب ہے، کوئی مقروض ہے، کسی تے اوکھا ویلا آگے، باقی رشتہ دار ان دی ہیلپ کر دینے، ان دی مدد کر دینے، ان دا اوکھا وقت گزار دینے. فرمایا اگر اس طرح تسی کرو گے تو حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے فرمان دینے جیڑا بندہ اپنی ساری زندگی انج کرے میں علی انہوں 4 گلاں دی ضمانت دیواں گا. حضور 4 انعام اس بندے میں کیڑے ملن گے؟ حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ آپ فرمان دینے پہلی ضمانت اس گل دیئے کہ اللہ ان دی عمر وچ برکت عطا فرما دے گا. فرمایا دوسری چیز یہ ہے کہ اس بندے دے نال اہل و عیال، ان دے رشتہ دار، ان دے گھر والے، ان دی فیملی اس بندے دے نال محبت کرنا شروع کر دیں. یعنی رشتہ داراں دے اندر اس بندے دا ایک مقام ہوئے گا، ایک عزت ہوئے گی. رشتہ دار ان دی عزت کرن گے، ان دی گال موڑن گے نہیں، گھر والے ان دی عزت کرن گے. آج بندہ پریشان ہے جی اولاد نہ فرمانے، بیٹے گال نہیں من دے پہ، اولاد نہ فرمانے، فرما بردار نہیں ہو رہی. حضرت مولا علی المرتضی قاعدہ کلیہ بیان کر رہے ہیں اگر تسی اپنے رشتہ داران دے نال صلہ رحمی کرو تہاڈی اولاد تہاڈی فرما بردار ہو جائے گی، گھر والے تہاڈے نال محبت کرن گے. فرمایا تیسری چیز ہے اللہ تہاڈا رزق دے اندر اضافہ فرما دے گا. اور چوتھی چیز ہے فرمایا اللہ جل جلالہ صلہ رحمی کرن والے بندے نو جنت وچ داخلہ عطا فرمائے گا. 4 چیزاں دی ضمانت مولا علی المرتضی نے. اللہ جنت عطا فرمائے گا، رزق وچ اضافہ فرمائے گا، آل خانہ اس بندے نال محبت کرن گے، اللہ تعالیٰ ان دی عمر وچ برکت فرما دے گا. ان صرف ایکو کام کرنا پونا ہے کہ اپنے رشتہ داراں دے نال تعلق توڑے نہ، انہاں نال دھوکھا فرار نہ کرے، انہاں نال 2 نمبریاں نہ کرے. انہاں دے نال اگر کوئی 100 خوبیاں نے، 100 خوبیاں تو بعد ایک خامی آ جائے تے بندہ 100 سال دی، 30 سالاں دی، 20 سالاں دی، 50 سالاں دی ان دا اچھا سلوک، ان دی وفاداری بھلا کے ایک خامی ویکھ کے بندہ ان نال تعلق توڑ دیندا ہے. میں کہ اے عادت تیری نہیں ہونی چاہیے. اللہ نے عادت پسند نہیں. جے 100 خوبیاں دے نال گزارا کر رہے ہیں تے خامی آ جائے تے بندیاں وچ خامیاں ہوندیاں نے. بھائیا بندہ فرشتہ ہو سکدا انہاں غلطیاں تو، کتائیاں تو، گناہاں تو پاک ذات میرے رب دیئے، پاک ذات اللہ دے فرشتیاں دیئے، غلطیاں تو پاک ذات اللہ دے نبیاں دیئے. بندہ فرشتہ بن سکدا تے جدوں بندہ فرشتہ بھائیا بن نہیں سکدا تے مڑ اسی بندیاں کولوں ڈیمانڈ فرشتیاں والی کیوں کرنے ہیں؟ سیانے بندے بیٹھے ہوئے بس جدو بندہ فرشتہ بان ہی نہیں سکدا پھر بندے کو فرشتے والی ڈیمانڈ ہے. پھر کیوں توقع رکھ دیو اس بندے کو ساری زندگی غلطی ہو ہی نہیں سکتی؟ میں کہا جندے کو ہو نہیں سکتی وہ فرشتے ہوندے تے جنہ کو ہو سکتی ہے وہ بندے ہوندے. تے جدو یہ گل مندے ہو کہ بندہ فرشتہ نہیں تو پھر بندیاں کو فرشتیاں والی ڈیمانڈ بھی نہیں کرنی چاہیے. بندیاں کو بھائیا بندیاں والی ڈیمانڈ کرنی چاہیے. کوئی 100 خوبیاں نے، 30 سال تہاڈے نال وفاداری کر رہے ہیں، 50 سال تہاڈے نال وفاداری کر رہے ہیں، جے ایک واری انجانے دے اندر وعدہ گھاٹا ہو گیا کہ انہوں پھد کے تعلق ختم کر رہے ہو، انہوں معافی دیو تو تعلق نو پہلے نالوں زیادہ مضبوط کر لو.